بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ، تہانوں پتہ ہے کہ اج پیر دا دن ہے تے 5 تاریخ ہے تے انشاءاللہ اج فروٹ منڈی آئے ہاں تے فروٹ منڈی آ کے جیہڑا نا پتہ کیتا ہے کہ کیہڑیاں کیہڑیاں انشاءاللہ نویاں ورائٹیاں آئیاں نیں۔ تے تہانوں اج ایہہ دسیے کہ اج ماشاءاللہ پھلاں دا سردار آ گیا، کہ پھلاں دا سردار منڈی وچ آ گیا۔ پھلاں دا سردار کیہڑا ہے؟ کہ امب، ٹھیک ہے نا، جیہدے وچ اس ٹائم تن چار ورائٹیاں آئیاں نیں۔ اوہ کیہڑیاں کیہڑیاں نیں؟ اک سرولی ہے، سندھڑی ہے، سہارنی ہے، دوسرا ہیگا دیسی امب، جنہاں دی سٹارٹنگ ہوئی ہے منڈی ایتھے۔ اچھا، ایہہ 61 نمبر تے 65 نمبر تے دوواں تے جیہڑا نا اس ٹائم جیہڑا نا امب آ گیا ہویا، ٹھیک ہے نا۔ تے انشاءاللہ تہانوں اگے فیر پوری تفصیل وی دساں گے کہ ایندا طریقہ کار کی ہے یا کس طریقے ایندا پروسیجر ہوندا ہے۔ انشاءاللہ اوہ وی اسی تہانوں نال نال شیئر کردے رہواں گے۔ نال نال اسی تہانوں پوریاں ورائٹیاں وی دساں گے کہ پوریاں ورائٹیاں کنیاں ہوندیاں، جس جس طریقے آندا گیا انشاءاللہ اس طریقے اسی تہانوں نالو نال جیہڑا نا آگاہ کردا رہواں گے کہ ہن ایہہ آ گیا، ہن ایہہ آ گیا، ہن ایہہ آ گیا۔ انشاءاللہ اوہ اسی تہانوں نالو نال اسی دسدے رہیا کراں گے۔ تے بعد انشاءاللہ فیر ادھروں سبزی منڈی وی جاواں گے، ادھروں دا وی پتہ کراں گے اج the rate the. سہارنی، سہارنی اجے فی الحال جیہڑا پہلا نا سہارنی آ نا۔ اچھا سر جی، وزن کی تے نالے ذرا مہربانی کرنا ریٹ we دسنا۔ وزن ایہدا جناب ہیگا تقریباً 8.5، 8 کلو۔ ٹھیک ہو گیا۔ تے ریٹ ایہدا ہے 2000۔ 2000 روپیہ۔ جی۔ کیونکہ نواں ہے نا، نواں پھل ہے نا۔ نالے سردار ہے۔ ایہہ ہفتے تک جیہڑا نا، اسلم ولاگ۔ ہفتے تک انشاءاللہ ایہہ ریٹ آ جائے گا۔ یار، کیا بات یار، تسی دیکھو ذرا۔ سر جی، کیہڑا ہے؟ الماس۔ ایہہ الماس امب ہے، ٹھیک ہے نا؟ اچھا سر جی، الماس تاں تھوڑا جیہا درمیان وچ نہیں آندا؟ پہلے وی آ جاندا، لیکن زیادہ تر جیہڑا نا ادھ وچکار آندا ہوندا سی۔ دیکھو جی، ایہہ الماس ہیگا امب، ٹھیک ہے نا، بہترین کلر ہے، بہترین زبردست ہے، ٹھیک ہے نا۔ لیکن سر، ایہہ کنے دی پیٹی ہوئے گی؟ 3000 دی۔ 3000 دی۔ ایہہ 3000 دی پیٹی ہیگی سر۔ ایندا وزن وی میرے خیال نال 10 کو کلو ٹوٹل ہوئے گا۔ ایہہ 3000 دی پیٹی ہے تے ایہہ 300 نوں، کم سے کم 300 روپے نوں ایتھے پیندا ہے۔ دوسرا جیہڑا، دوسرے دا تاں ریٹ پچھن ایس ٹائم 2000، 2100، 2000، 2100، 2200، اوہ مختلف ریٹ چلدا پیا، ٹھیک ہے نا؟ لگے انشاءاللہ اگے اگے جیہڑا نا تہاڈے نال نال۔ ایہدا سر کی ریٹ ہے؟ ایہہ سہارنی دا؟ ایہہ 2000 روپے، ایہو ہی چلدا پیا، 2000 ہی، 2000۔ ماشاءاللہ جی، کیا بات ہے۔ اک اوہدے وی دو لائیاں، اوہدے وی دو لائیاں، لیکن اس ٹائم جیہڑیاں ورائٹیاں چلنیاں نا، اوہ سہارنی ہے، سندھڑی ہے، دسہری ہے، اسے طریقے جیہڑے نا آہستہ آہستہ سارے آندے جان گے۔ ایہہ وی الماس، ایہہ وی الماس، الماس ہے، ایہہ وی الماس ہے۔ حالانکہ ایہہ زیادہ تر جیہڑا نا ادھ وچکار جا کے آندا ہوندا، جدوں مثال سیزن دا کوئی مہینہ ڈیڑھ ہو جاندا نا، اس وقت آندا، لیکن ایتکی جلدی آ گیا۔ ماشاءاللہ جی، اسی ہن جیہڑا نا، ہن اسی آ گئے امب والی سائیڈ تے کہ امب دا پتہ کرنے آں اس ٹائم کہ امب دا کی ہے۔ اچھا، امب آیا ہے، ایہہ تقریباً کم سے کم 7 توں 8 دن لوے گا امب، ٹھیک ہے۔ ایہہ پکن واسطے نا کم سے کم 7 توں 8 دن لوے گا۔ جس نوں پچھوں مصالحہ لگ کے آندا نا، مثال دے طور کہ کئیاں نوں پچھوں مصالحہ لگ کے آندا، ایندا اک مصالحہ ہوندا ہے، اوہ مصالحہ لاندے نیں۔ جدوں مصالحہ لگ کے آندا نا، اوہ تاں ہو جاندا کم سے کم جیہڑا نا 5-6 دناں وچ تیار۔ لیکن جنہوں مصالحہ نہیں نا لگ کے آندا، اوہ کم سے کم 8-10 دن لیندا جیہڑا نا تیار ہون لگا۔ اوہدا طریقہ کار فیر ایہہ ہوندا ہے کہ اوہناں نے بڑی اخبار لا کے بڑے اچھے طریقے نال ساری پیٹی پٹ کے اوہدی فیر سارا جیہڑا نا سسٹم دوبارہ تیار کرنا ہوندا ہے، ٹھیک ہے نا۔ فی الحال اجے کچا ہی ہے، فی الحال ایہہ کچا ہی ہے، لیکن ایہہ اسی مالکاں کول ضرور پچھاں گے کہ اینوں پچھوں وی مصالحہ لگ کے آیا ہے کہ نہیں لگ کے آیا۔ تہانوں پکا امب وی تیار وی دکھاواں گے کہ جیہڑا چند لوکاں کول جیہڑا پیا ہے نا، انشاءاللہ اوہ وی تہانوں اسی دکھاواں گے کہ اوہ وی تیار ہے یا نہیں ہے۔ فی الحال جیہڑا اس ٹائم جیہڑا نا سرولی آیا ہے، سہارنی آیا ہے، سندھڑی آیا ہے اور دیسی آیا ہے، کیونکہ پہلے ایہہ آندا ہی سندھ توں ہے، پہلا جیہڑا نا ایہہ سندھ توں ہی آندا ہے۔ ایہہ اگر تیاری ہوئے گی، فیر اتوں اتوں جیہڑا دوسرا، اجے اوہ تھوڑا جیہا لیٹ شروع ہون گے، اوہ اجے تھوڑا جیہا لیٹ شروع ہو گئے، لیکن منڈی دی آمد ہو گئی۔ اسی تہانوں دکان نمبر دس دتا ہے، 61 تے وی آیا ہے اور 65 تے وی آیا ہے، ٹھیک ہے نا، دوواں دکاناں تے آیا ہے۔ اگر ہور وی کوشش کراں گے، کسے ہور دکان تے وی ہوئے گا تے انشاءاللہ تہانوں اسی پورا آگاہ کراں گے کہ بھئی اسی ایہہ وی پچھنے آں کہ بولی کیہڑے ٹائم ہوندی، ٹھیک ہے نا، بولی وی اسی تہانوں دساں گے کہ بولی the time کیہڑا ہیگا۔ تسی ماشاءاللہ آؤ اور رونق ودھاؤ، پوری پوری رونق کرو منڈی دی، کیونکہ تہانوں پتہ ایہہ سردار ہیگا امب، دوسرا پھلاں دا سردار ہے امب۔ تے انشاءاللہ کوشش کراں گے، تہانوں نالو نال جیہڑا نا آگاہی وی کردے رہواں گے، کوشش وی کردے رہواں گے کہ ایندا نالے طریقہ کار وی اسی تہانوں روزانہ دی بنیاد تے کہ پچھے جیہڑا ہے نا مصالحہ لگ کے آندا ہے۔ ہاں جی۔ تے بعض اوقات ہوندا کہ نہیں لاندے، ٹھیک ہے نا؟ استاد جی، تہاڈی فوٹو گئی آ۔ اچھا، تسی ایہہ دسو کہ اینوں مصالحہ لگ کے آیا ہے کہ اینوں مصالحہ نہیں لگا؟ نہیں، اینوں مصالحہ لگ کے آیا ہے۔ پچھوں مصالحہ لگ کے آیا ہے۔ یعنی کہ جیہڑا 10 دناں وچ تیار ہوندا نا، اوہنوں پچھوں مصالحہ لا کے اوہ 6 دناں وچ تیار ہو جاندا، 8 دناں وچ تیار ہو جاندا۔ ایہہ مصالحہ بھلا پچھے کیوں لاؤندے نیں؟ کیوں لاندے نیں؟ ایہہ اس مارے لاؤندے نیں بھئی ایہہ رنگ پھڑ جے، رنگ پھڑ جے، ایتھے آن کے مہنگا وکے۔ ٹھیک ہو گیا۔ لوکی آکھن بھئی ایہہ تیار ہو گیا ہے۔ اوہی گل ہے نا، تیار تے کرنا ہے نا۔ ہاں جی۔ جے اگر ایتھوں والیاں وی خریدا ہے، ہاں جی۔ تیار اوہناں وی کرنا ہے۔ اوہناں کرنا ہے۔ اگر اوہناں لا لیا تے تیار اوہناں وی کیتا، ہاں جی۔ ٹھیک ہے نا، اوہ تاں گل کوئی نہیں ہے۔ ساڈا مقصد ایہہ کہ اینوں مصالحہ لگ کے آیا۔ ہاں جی۔ جے اگر مصالحہ اینوں لگ کے آیا تے ایہہ 6 دناں وچ تیار ہو جائے گا۔ ہاں، بالکل۔ کیونکہ 2 دن اوہ گزر گئے۔ ہاں جی۔ 6 دن ایہہ گزر گئے، 8 دناں وچ تیار ہو جانا۔ ہاں جی۔ جنہاں نے ایتھوں لے کے لانا ہے نا، اوہناں نوں پورے 10 دن ہی لگن گے۔ نہیں، 10 دن نہیں لگن گے۔ اوہدی کہن دا مطلب بھئی 2 دن تے ایہہ لے گئے نا۔ ہاں جی۔ 6 دن ایہہ ہو گئے۔ بس ایہہ 8 دن، 9 دن۔ ہاں، 2-3 دن ایہہ لے لین گے۔ کوئی 9 دن وی لے لیندے، کوئی 8 دن وی لے لیندے، کیونکہ کچا جو ہویا جی۔ ہاں جی۔ تے ٹھیک ہو گیا، مہربانی تہاڈی۔ مہربانی جی۔ تسی سانوں آگاہ کیتا۔ دیکھو جی، 65 نمبر اور 61 نمبر تے ایہہ امب آ چکا ہے۔ اچھا، بولی کی ٹائم ہوندی؟ بولی دا کی ٹائم ہے؟ بولی دا 9 وجے جی۔ 9 وجے ٹائم ہے، 9 وجے ٹائم ہے جی۔ ذرا شوقین آون، ہاں جی۔ اور منڈی دی رونق ودھاون۔ ہاں جی۔ تے لوکاں نوں ذرا خدمت خلق کرن کہ کھواون اوہناں لوکاں نوں لجا کے جیہڑا ہے نا، اپنی کمائی وی کرن اور کھواون وی۔ ہاں جی۔ مہربانی سر، مہربانی سر۔ ایہہ سر میرے خیال نال اج دو گڈیاں آئیاں یا اک گڈی آئی ہے، ہور وی دکاناں تے انشاءاللہ پتہ کراں گے۔ اجے فی الحال ایہہ گڈی لاہندے پئے نیں۔ ایہہ سارے مزدور بھرا کھڑے ہوئے نیں، ایہہ سارے گڈی ماشاءاللہ لاہ رہے نیں۔ کیہڑے چینل تے آئے گا جی؟ دس دینے، اسلم ولاگ 3۔ اسلم ولاگ 3؟ اسلم ولاگ 3۔ ہاں، ٹھیک ہے جی۔ لیاؤ پیٹی لیاؤ، اوہناں نوں پتہ لگے تہانوں ہن۔ پہلے سٹارٹنگ جیہڑا ہے نا، پہلے سٹارٹنگ ایہہ سندھ توں ہی ہوئی ہے۔ ہاں جی، سندھ توں، سندھ توں۔ کیونکہ سندھ دا ہی پہلے مال آندا ہوندا ہے۔ پہلے سندھ توں ہی سٹارٹنگ ہوئی ہے۔ سندھ زندہ باد۔ ایہہ ہے ماشاءاللہ جی 65 نمبر دکان۔ ایہہ ویکھو نا، اتے لکھیا ہویا ہے 65 نمبر دکان تے، ٹھیک ہے نا۔ اگے ایہہ اوہناں نے امب جیہڑا نا اوہ کڈھ کے باہر وی رکھ دتا ہے۔ ایہہ امب وی ویکھ لو، ٹھیک ہے نا۔ ایہہ گڈی ذرا اندر لتھی، اوہ گڈی ذرا باہر رہ گئی سی، جیہدی میں بنائی ہے۔ تے اندر پئی ہے، ایہدی وی 9-10 وجے جیہڑا نا، 9 کو وجے جیہڑا نا بولی شروع ہو جاندی، کیونکہ اوہناں کہیا سی 9 وجے بولی شروع ہوئے گی۔ آپ ویکھو جی، ایہہ 61 نمبر تے جیہڑا نا اوہناں نے اپنیاں ورائٹیاں لا دتیاں، ٹھیک ہے نا۔ چار ہی ورائٹیاں آئیاں نیں، اوہناں نے چارے دی چارے ہی لا دتیاں نیں اس ٹائم۔ اگے انشاءاللہ اجے اندر وی لتھا ہے۔ 9 وجے، 9 وجے سر بولی؟ 9 وجے، 9 وجے۔ 9 وجے، 9 وجے پکی گل ہے، 9 وجے شروع ہوئے۔ 9 وجے پکی گل ایہہ ہے کہ 9 وجے توں اوہناں the time ہے، 9 وجے اوہناں دی بولی شروع ہو جائے گی۔ ذرا مہربانی کرنا، جلدی پہنچو اور جلدی خریدو، ٹھیک ہے نا۔ کوشش کرنا کہ 9 وجے توں پہلے ہی آؤ کہ 8:30 وجے، 8 وجے کم سے کم ایتھے تہاڈا کم پہنچ جاؤ، فیر ہی جیہڑا نا رونق لگدی ہے منڈی دی۔ تے کوشش انشاءاللہ کرو کہ ایہہ تہانوں اوہ اسی دکھا رہے ہاں۔ پہلے تاں اسی دکھا رہے سی نا کہ جیہڑے مثال ہے گڈیاں آئیاں نیں، ہن اسی تہانوں جیہڑا تیار ہے اس ٹائم ویچدے پئے نا، اسی تہانوں اوہ تیار دکھا رہے ہاں۔ جیہڑے تیار ہے نا، اوہ اس ٹائم انشاءاللہ تہانوں اسی دکھا رہے ہاں۔ اسی کہیا جی امب دے نال نال جیہڑا نا سٹرابری نوں وی ذرا نظر مارے، کیونکہ سٹرابری دے وی سمجھ لو کہ آخری ہوکے نیں، آخری جیہڑے نا ایہدے وی ہوکے نیں، کیونکہ بس ایہدوں بعد فیر جیہڑا نا بس اک دو چار دن ہی ہے بس، بعد تے نہیں ہوئے گا۔ لیکن جیہڑی اس ٹائم سٹرابری نا آ بڑی پیاری رہی ہے، ذرا ہے تھوڑی جیہی ہلکی کچی، کچی پکی، ٹھیک ہے نا؟ کنی؟ سر، کی ہے؟ 120 روپے کلو جی۔ 120 روپے کلو؟ ہاں جی بھائی جان۔ میم جیہڑا ہے نا، 120 روپے سٹرابری ہیگی منڈی the rate. اگانہہ فیر اپنی مرضی ہے۔ ایہہ پھل وی اس قسم دا ہوندا کہ گھنٹہ 2 گھنٹے ہی کڈھدا ہوندا ہے۔ دیکھو جی، اس ٹائم اسی کیلے تے آئے آں، ٹھیک ہے نا۔ جیہڑا چنگا کیلا ہے نا، چنگا ہے، ستھرا کیلا ہوندا ہے نا، مثال ہے ویکھو، بہترین جیہڑا کیلا ہے نا، اوہناں ریٹ 250، 300، 250، 300۔ ایہہ منڈی the rate ہے جیہڑا ایتھے پے رہیا، ٹھیک ہے نا۔ دیکھو نا اوہناں کس طریقے شوقاں نال جیہڑا نا لیا کے تے بڑے اچھے طریقے رکھیا ہویا۔ 250، 300، 250۔ جیہڑا ہولا ہے فیر اوہ تاں 150 وی مل جائے گا، 200 وی مل جائے گا، لیکن جیہڑا چنگے دی اسی گل کر رہے ہاں، اوہ ایہہ ریٹ ہے جی۔ میں اوہناں دی بنانا نا، اوہ تاں ہن ختم ہو گئی۔ ایہہ ہن جیہڑا نا، ایہہ دو والی آ KPK والی تے ایہدوں جیہڑی آندی نا، ایہہ اوہ لنگاٹ شروع ہو گئی۔ ایہہ ہن ایہہ لنگاٹ شروع ہو گئی۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر، ہن جیہڑی بابے بلھے شاہ دے علاقے دی آندی، اوہ تاں ختم ہو رہی نا، اوہناں تاں بس۔ ایہہ ہن پیٹیاں والی ہے، بھلا کتھوں آئی؟ پشاور دی ہے۔ پشاور دی، ایہہ پشاور دی آندی۔ سر جی، ایہدا ریٹ ایس ٹائم کی جا رہیا؟ اس ٹائم 900، 850، 800، 500، 550۔ 5 کلو وزن ہوندا ہے؟ 6 کلو۔ 6 کلو وزن۔ اچھا سر جی، نالے ایہہ وی دسو کہ جیہڑی ایہہ بابے بلھے شاہ دے علاقے دی آندی، ایہدا ذائقہ ٹھیک ہے یا پشاور والی دا؟ دوناں دا ہی ٹھیک ہے۔ فرق نہیں؟ وقت دے سامنے ہی۔ ایہدے چ گدا موٹا ہوندا ہے، اوہدے چ گدا بریک ہوندا ہے۔ اچھا۔ گٹک زیادہ ہوندی ہے، گٹک گھٹ ہوندی ہے۔ اچھا، اچھا، یعنی کہ گٹکاں دا۔ ہاں، ہن اگوں ایہی چلنی ہے۔ ایہہ ہن مہینہ ڈیڑھ مہینہ ایہہ چلدی رہے گی۔ مہینہ وی نہیں، ہن 15-20 دن چلے گی ہور۔ واہ، ٹھیک ہو گیا۔ ایس ویلے فصل گھٹ ہی ہے۔ ٹھیک ہے جٹ صاحب، دکان نمبر وی دسو، نالے تسی مال زیادہ تر شوقیناں دا لیاندے جے، تسی عام نہیں لیاندے جے۔ السلام علیکم سر۔ ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ سر جی، پہلے تاں دکان نمبر دسو نا۔ دکان نمبر 3۔ کنی؟ 3 نمبر، 3 نمبر۔ 3 نمبر دکان، ٹھیک ہے جی۔ ایس ٹائم کیہڑی کیہڑی امب دی ورائٹی آئی سر؟ امب دی ورائٹی دو آئیاں نیں، سندھڑی تے سہارنی۔ سہارنی۔ ویسے تاں دسہری وی آ گیا، ماس وی آیا ہویا ہے، کئی جگہ تے آیا، الماس وغیرہ آیا ہویا ہے، ٹھیک ہے نا؟ لیکن پہلے ایہہ امب کھان والا سہارنی ہے۔ اچھا سر جی، ایہدا مہربانی کرو ذرا ریٹ we دسو، ایہدا ریٹ؟ سستا ہی ہے، 1500 روپے۔ 1500 روپیہ۔ وزن 10 کلو ہے؟ نہیں، نہیں، 13-14 کلو۔ اچھا۔ وڈی پیٹی۔ ٹھیک ہو جی، کہندے جی 13-14 کلو، 1500 دی پیٹی ہے ایس ٹائم دس رہے، ٹھیک ہے۔ ہور سر، ٹھیک ہو نا؟ خوش ہو؟ انشاءاللہ۔ بڑی ورائٹی ملے گی تہانوں۔ انشاءاللہ، اللہ دی مہربانی نالے۔ ہاں، نالے اوہ تاں اجے کیونکہ اج جیہڑیاں گڈیاں نا، پنج ست گڈیاں آئیاں ہوئیاں نیں، ٹھیک ہے نا، کدھرے کدھرے بولی لگی ہوئی، کدھرے کدھرے اکا مکا اوسے طریقے ویچ رہے، 1300، 1400، 1500 تک، کدھرے کدھرے اس طریقے اکا مکا ہی ویچ رہے کہ اینے دی دھڑی دینی، ٹھیک ہے نا، ٹھیک ہے نا۔ کی چل رہیا؟ 1350، 1400 روپے دا دھڑی دا چل رہیا، ٹھیک ہے نا، بولی دا۔ حاجی صاحب کی حال؟ ہور حاجی صاحب، دکان نمبر وی دس دتا کرو۔ دکان نمبر؟ دکان نمبر 85، ملک امجد۔ سن لیا جی، تے آئے کرو یار، رونقاں لائیاں کرو۔ ایہہ منڈی کاہدے واسطے بنی؟ ایہہ ساڈے واسطے بنی۔ اسی خریدنا ہے، اسی کھانا ہے، مہنگا ہے، سستا ہے، مہنگا وی ہوندا۔ مالٹے دا جوس جیہڑا پیے گا، گرمی ختم۔ ایہدے چ کوئی شک نہیں جی، ایہدے چ کوئی شک نہیں۔ مہربانی آئے۔ ماشاءاللہ، کیا بات۔ ماشاءاللہ جی، ایتھے وی جیہڑا نا بولی شروع ہوئی ہے، کیونکہ جیہڑا فالسہ ہوندا ہے نا، ایہدی صبح صبح تقریباً 6، 5:30 بجے جیہڑا نا شروع بولی ہو جاندی ہے۔ ایہدی بہت جلدی بولی شروع ہوندی ہے۔ سارے سودیاں نالوں ایہدی جلدی بولی شروع ہوندی ہے۔ یار، ایہہ کسے دا پھالا، ایہہ تہاڈا فالسہ ہے؟ ایہہ فیر تھوڑا جیہا کنجو، اوہناں اتے چڑھ جاؤ۔ ٹھیک ہے نا؟ کنے کنے دی دھڑی وک رہی لالا؟ 1200، 1000۔ 1200، 1000۔ گلا کہ سکا؟ ہاں، ماشاءاللہ۔ 1200۔ ایہہ تیار ہے ایس ٹائم، ٹھیک ہے نا؟ لیکن ذائقے دا اجے نہیں سانوں اس چیز دا علم ہوندا کہ ذائقہ ایہدا کیہو جیہا ہوئے گا۔ اوہ تاں سانوں پچھنا پوے گا کہ ایس ٹائم جیہڑا نا ذائقہ ایہدا جیہڑا نا اوہدا کی حالات چلات ہے۔ اچھا جی سر، السلام علیکم سر، کی حال ہے؟ ٹھیک ہو؟ ماشاءاللہ جی، امب آ گیا۔ ایہنوں کہیا جاندا کہ ایہہ پھلاں دا سردار ہے، انج ہی ہے نا؟ اچھا، کیہڑا کیہڑا ایس ٹائم تہاڈے کول موجود پیا ہے؟ سہارنی بس؟ ہاں جی۔ اجے خالی سہارنی آیا، کیونکہ جیہڑیاں کچیاں ورائٹیاں آئیاں نیں، اوہدے چار ورائٹیاں آئیاں، سہارنی، سندھڑی، دیسی، دسہری، ایسے طریقے جیہڑا نا اوہ آیا۔ اچھا سر جی، ایہدا ذائقہ اجے کیہو جیہا ہے؟ ذائقہ ٹھیک ہے۔ ٹھیک ذائقہ ہے؟ سہارنی دا ذائقہ۔ کیونکہ ایہہ پہلا پہلا آندا نا پھل۔ سندھڑی۔ اچھا، اچھا۔ ایہدا ٹھیک ہے۔ ٹھیک ہو گیا جی۔ اوہ کہندے جیہڑا سندھڑی ہے نا، اوہدے ذائقے چ تھوڑا جیہا فرق آندا ہوندا ہے۔ لیکن ایہہ جیہڑا سہارنی ہو گیا، دسہری ہو گیا، ایہناں دے جیہڑا نا ذائقے، جیہڑا نا زبردست ذائقہ ہوندا اے، اوہ بہترین ذائقہ ہوندا کہ اوہ کہندے نیں بئی ایہدے چ اجے فرق نہیں آیا۔ تہانوں اگے دسیا نا کہ جیہنوں پچھوں لگ کے آندا اے نا مصالحہ، اوہ ذرا جلدی تیار ہو جاندا اے۔ اوہ فیر جلدی تیار ہون نال اوہناں نوں وی فائدہ ہوندا اے کہ جیہڑے نا آندے 2-4 دن جیہڑے نا اوہ جلدی اوہ مال کڈھ کے ویچ ووچ لیندے نیں، کیونکہ اگے بارشاں دا موسم ہوندا اے۔